نے آقا دے دندان مبارک چمک دے پینے ایدیاں روشنیاں مسجد نبوی والے میرے آقا نو ڈر پہ گیا سی کہ کتے بے کے صحابہ نماز نہ توڑ دیون آقا نے کھڑکی بند کر دیتی ہے میرے عبیرہ میرے پیغمبر علیہ السلام نا میرے آقا علیہ السلام نے نا اپنے گھر والیاں نو بیٹھایا نصیحتاں کیتیاں نے فرمایا انصار دے جڑے صحابہ نے انام دے نال پیار کرے آدے اے سیدہ فاطمہ نو میرے آقا فرمان دے نے فاطمہ اے نہ سوچی کہ میرا باپ محمد اپنیاں فکران اپنی زندگی اندر رب نو راضی رکھے آدے اے نہ کیا آدے کہ میرا باپ آخری نبی ہے کل قیامت والے دن کل قیامت دا دن ہوئے گا سارے امال برابر تولے جاونگے میری فاطمہ رب دے سجدے رب نو ہی کرنے نے اپنے تو نیچے والے امدہ خیال رکھے آرے میرے عبیرہ نبی پاک نے ایک گلہ کی دیا نے میرے آقا علیہ السلام فرمان دینے میں نو تھوڑا دیا پانی دیتا جاوے میرے آقا نے پیالے دے اندر انج ہاتھ پایا تھے میرے مصطفیٰ پیالے دے پانی اپنے چہرے تے پہلان دینے تے میرے آقا فرمان دینے سکرات الموت میں نو موت دیاں بڑیاں تکلیفاں جے موت والیاں موت دیاں بڑیاں سختیاں دے میرے عبیرہ سننا درہ اگلی گل 11 ربیع الاٹھ 9 ربیع الاول دا دینے میرے پاک پیغمبر نو ہوش آیا آقا نے علی تے فضل بن عباس دے کندیاں تے ہاتھ رکھیا مسجد وال آقا فرمان دینے میرے صحابہ عبادت رب دی کرنی ہے تے نماز ضائع نہ کرے آرے میرے صحابہ نماز دا خیال رکھے آرے تے میرے پاک پیغمبر فرمان دینے میں توڑے نال ایک گل کرنا چاہنا ماں اگر کسے میرے کولوں بدلہ لینے تے میں محمد حاضر میں قیامت نو بدلے نہیں جے دے سکدا میرے آقا دے صحابہ کہیں دینے سونے کی میں دیاں گلہ پہ کر دیو فدا کا امی و ابی ساڑھے ماں باپ توڑے تے قربان ہو جاون ایک بندہ کھڑا ہویا صحابی آمدہ سونے میں بدلہ لینے ایک جنگ دے موقع تے صفحہ سدیاں کر دیاں میرے پیراں تے چھڑیاں لگیاں میرے آقا دے صحابہ نے سنیاں عمر تلوار ہاتھ دے اندر پھڑ لئیے صحابہ غم دے اندر میرے آقا فرمان دے نے عمر تلوار اندر کر لے انہوں بدلہ لہم دے سارے صحابہ بیٹھ جاؤ اے اٹھ کے میرے نبی والبدیا تے صحابہ دیاں اکھاں برش گئیاں آمینہ دلال پریشانی دے اندر آقا غم دے اندر آقا بخار دی حالت دے اندر اے جلدی نل آیا تے صحابہ اشارے کر دینے اے ناماری نبی پاک تے اے ناماری تے آمدہ سونیاں او چھڑی دے او نا جدے نال تو سامنو مارے آسی آقا نے چھڑی دے دیتی ہے آمدہ سونیاں اگلی گال کی دیئے تے صحابہ دیاں ڈیکرام نکل گئیاں آمدہ سونیاں جدوں تو سامنو مارے آسی میرے کف میرے بدن تے کپڑا بھی کوئی نہیں سی میرے آقا نے اپنا اے تن تو کرتا اتارے آوے انہیں چھڑی ہاتھ دے اندر پھڑیے انج آقا وال بدیا تے صحابہ کہیں دینے سانو مار لے نبی پاک نو چھڑیاں نہ ماریں ایتے بوزو دے قطرے بھی زمین تے نہیں گرن دیندے ایتے اپنی جان تو زیادہ آمینہ دلال محبت کرنے والے لوگ نے ایتے اپنے بچیاں تو زیادہ آمینہ دلال پیار کرنے والے لوگ نے میرے عبیرہ صحابہ نے روکیا انہیں میرے آقا دے کول آیا انہیں چھڑی نو سٹھیا تے میرے نبی دی مہر نبوت نو چمنا شروع کر دیتا ارمان دے نے سونیا میں اس وجہ تو ایک کیتا منو معاف کرے آرے میرا بدن تو اڈے بدن نہ لگ گیا تے منو پتہ اللہ
اللہ نے مینوں جہنم تو بچا لینا میں میرے پاک پیغمبر گھر آئے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول حضرت جبریل آئے نے تے میرے فاقا نو فرماندے نے میرے سونے اللہ دے نبی جی ملک الموت کھڑا وے اجازتاں لے کے نہیں جے کتے جاندا اللہ دا حکم ہے میرا محبوب نہ کبے گھر دے اندر نہ جاویں اللہ دے پیغمبر کی چاہندے ہو فرمایا اللہم بالرفیق الاعلی میں رب کائنات دی ملاقات نو پسند کرنا وا حضرت جبریل کھڑے نے میرے آقا فرماندے نے عبد الرحمن امی عائشہ دا بھائی گزرے آوے انہیں مسواک پھڑیے آقا اشارہ فرمایا سیدہ امی عائشہ نے چھتیے چتھ کے نبی پاک دے دندان تے مسواک کیتیے آقا فرماندے نے تھوڑا جیا پانی دیو نا اینج میرے آقا نے پانی لیا آقا علیہ السلام اپنے چہرے پیشانی تے پانی لایا میرے آقا علیہ السلام نے جدو پانی لایا آقا فرماندے نے منو موت دی بڑی تکلیف ہو رہی ہے اے مسلمانوں اے وقت بڑا اوکھا ہوندہ رہے ہر انسان تے اے وقت زندگی دے اندر آکے رہندہ رہے اے موت دیاں تکلیفاں تے سختیاں اور میں بڑیاں روایات دے اندر پڑے آوے جبریل کھڑے نے کہ ملک الموت باہر کھڑا آقا فرماندے نے میری فاطمہ اپنا کان میرے قریب کرنا فرمایا فاطمہ آج تیری میری جدائی دا ویلا آگے آئی فاطمہ پتر جن زندگی دے ایام لنگنے سن زندگی لنگ گئی آج تو بعد تیرے سر تے باپ دیاں شفقتاں نہیں رہن گیاں آج تو بعد تیرے سر تے تیرا ابو محمد نہیں روے گا فاطمہ پریشان نہ ہومی میری بیٹی اے فیصلہ رب داوے ہر انسانوں مننا پینا میں رب کائنات دی عدالت اندر جانا ہی جانا میں فرمایا فاطمہ جنت اندر تیری میری پہلا ملاقات بھی ہوئے گی تے باہر دروازہ کھٹک جاندہ میں اے دروازہ کھٹ کے آوے نا تے میرے پاک پیغمبر دی بیٹی گئی ہے آندیاں نے شاید کوئی عربی آیا پتہ لہن والا میرے عبیرہ سیدہ فرما دیا نے بابا باہر کوئی نہیں تے دروازہ پہ کھٹک داوے آقا نو جبریل نے دسے آوے سونے ملک الموت باہر کھڑاوے میرے عبیرہ فرما دینے اے بیٹی پیاری دل دا ٹکرا تے اے کوئی عربی نہیں اے میری بیٹی گل سننا بیٹی پیاری دل دا ٹکرا اے کوئی عربی نہیں اے جو کردہ یتیم بالانو آج کرن تسانو آیا ماں پیو کولوں بال آیانے تے لے جاوے زور لگا کے آج حسن حسین اینا تائیں منو جدا کرن آیا آج عائشہ حفصہ زینب تائیں تے بیوہ کر دکھلا سی آج تینوں مینوں بیٹی پیاری اے وقت بٹھامن آیا بیٹی جڑا باہر کھڑا وینا اے کسے دیاں ضرورتاں نہیں ہو وینا بیٹی جڑا باہر کھڑا وے اے نہیں وینا کہ باپ دے ہجے بچے چھوٹے چھوٹے نے باپ ٹور گیا بچے یتیم ہو جان گے اے جڑا باہر کھڑا وے اے نہیں وینا کہ مام دا کلائی بیٹا جوان ہے اور سہارا کوئی نہیں اے نہیں وینا کہ پتر ٹور گیا ماں رول جاوے گی اے نہیں وینا بچے آندے سر تو بابا ٹور گیا بچے رول جاون گے حسد واسد کرام در اے اجار پا دین والا ملک الموت باہر کھڑا وے میرے پاک پیغمبر لی گال کیتی ہے آقا فرمان دینے اللہم بالرفیق الاعلی اللہ دی میں ملاقات کرنا چاہنا ماں اے ہاتھ اٹھایا میرے مصطفیٰ نے میرے آقا
تکلیف دے اندر اور ملک الموت سامنے آیا آقا فرماندے نے ملک الموت کہندا آندا میرے سونیا میں تانوں تکلیف نہیں جے دینا چاہتا رب دی مرضی رہنا جے تے رہ لو میں تکلیف نہیں دینا چاہتا آقا فرماندے نے اللہم بالرفیق الاعلی انہیں روح کڈنی شروع کی تھی مسلمانوں تے میرے مصطفیٰ دیاں اکھاں دے اندر آنسو دیاں جڑیاں آقا فرماندے نے جبریل اے تے کہہ رہا سی میں تکلیف نہیں دینا چاہتا والذی نفسی بیدی منو اللہ دی قسم ہے آج میں محمد نو بڑی تکلیف ہو رہی ہے موت دی جبریل داستے سہینا جنہ میرا کلمہ پڑھے آوے میری امت نو کنی موت دی تکلیف ہوئے گی وہ نبیوں میں رحمت لقب پانے والا مراد غریبوں کی بھر لانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا مصیبت میں لوگوں کے کام آنے والا آقا فرماندے نے جبریل دس میری امت نو کنی تکلیف ہوئے گی اے مسلمانوں نبی دے نام تے بلاد منان والے آؤ نبی دے نام دا کیک بنا کے کٹن والے آؤ نبی دا نام لے کے چنڈیاں سجان والے آؤ ساڑھے کل بھی پیسے موجود نے اسی بھی چنڈیاں خرید سکتے ہیں اسی بھی باجے خرید سکتے ہیں اسی پتہ کیوں نہیں خرید دے کہ اس دن سیدہ فاطمہ کہہ رہی آئے واکر بابا ہو میرے ابو نو 12 ربیع الاول دی صبح دا دینے سیدہ کہہ رہی سن واکر بابا ہو آج میرے ابو کنی تکلیف دے اندر نے اس دن امی ایسا بیوہ ہویاں تے رو رہیاں سن اس دن صحابہ آنسو بہارے سن میرے امیرہ میرے آقا علیہ السلام نے آکھیا اللہم بالرفیق الاعلی تے میرے آقا علیہ السلام نے اپنی تکلیف دا اظہار کیتا وے سیدہ فاطمہ روئی جا رہی نے تے امی ایسا جلدی نال دم کرنا شروع کیتا فرماندیاں نے اذہب الباس رب